وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْقَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا وقال الله تعالى في كتابه لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنین رؤوف رحیم۔ حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور کبریائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے۔ درود و سلام امام الانبیاء والمرسلین، امام الاولین و امام الآخرین، امام المؤمنین و امام المجاہدین، امام القبلتین، امام الحرمین، امام الشیخین، امام الحسن والحسین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شہد نالوں زیادہ میٹھے اور گلاب دے خوشبو نالوں زیادہ خوشبودار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم دی ذات بابرکات واسطے۔ رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین۔ نہایت قابل قدر، قابل عزت پیارے بھائیوں، بزرگوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھنے والی اسلامی روحانی شرم و حیا دی پیکر میری ماؤں اور بہنوں، اللہ تبارک و تعالی دی رحمت اس وقت بڑی موج دے اندر ہے، اور میں اور تسی اللہ تعالیٰ دیاں نظراں دے اندر اس وقت بڑے ہی خوش نصیب آ کہ اسی اللہ پاک دے گھر دے اندر جمعہ پڑھن واسطے اول وقت اللہ دے گھر اندر آئے ہیں۔ اللہ تعالیٰ نو یہ عمل بڑا ہی پیارا لگتا ہے، بڑا ہی چنگا لگتا ہے، اور جمعے تو پہلے تہاڈی کثیر تعداد دیکھ کے اول وقت تہانوں ویکھ کے بہت زیادہ دل نو خوشی بھی ہوئی ہے۔ اللہ پاک دے حضور میں دعا کرنا، یا الہ العالمین، اول وقت تیرے گھر دے اندر تیری خاص مدد دے نال پہنچے ہیں، اللہ پاک ساڈا اج دے جمعے اندر بیٹھنا قبول کر کے اللہ پاک ساڈے ساریاں دیاں کل پریشانیاں نو اللہ اپنی رحمت دے نال دور فرمائے۔ اس بات دے اندر ذرہ بر کوئی شک نہیں کہ اس کائنات دے اندر جیڑا انسان کائنات دی ہر محبت نالوں بڑھ کے، مال دی محبت نالوں بڑھ کے، اولاد دے پیار نالوں بڑھ کے، بیوی بچیاں دی محبت نالوں بڑھ کے، ماں باپ دی محبت نالوں بڑھ کے، کائنات دے اندر حتیٰ کہ اپنی جان نال بھی ود کے
اساں پیار کرنا ہے، محبت کرنی ہے تو سرکار دو عالم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنی ہے۔ سب تو زیادہ پیار کرنا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کرنا ہے۔ ہن جیڑا بندہ کائنات دی ہر محبت نالوں بڑھ کے حتیٰ کہ اپنی جان نالوں ود کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نال پیار نہ کرے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت نہ کرے، او مسلمان نبی علیہ الصلوۃ والسلام دا سچا حبدار نہیں، سچا پیارا نہیں۔ کیونکہ جدے نال پیار ہوتا ہے یا انہوں اپنے ورگا کر لئیدا ہے یا آپ او دے ورگا ہو جائیدا ہے۔ کائنات دی ہر محبت نالوں بڑھ کے نبی علیہ الصلوۃ والسلام دے نال محبت ہونی چاہیے۔ اور ساڈا اس منبر دا، اس مسجد دا پیغام ہے کہ جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت نہیں کردا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا احترام نہیں کردا، نبی علیہ الصلوۃ والسلام نال عقیدت نہیں کردا، وہ کائنات دا ذلیل ترین انسان ہے، وہ کائنات دا گھٹیا ترین انسان ہے۔ اس بندے دا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال کوئی تعلق نہیں جڑا ہر محبت نالوں بڑھ کے نبی پاک نال پیار نہیں کردا۔ کیونکہ اسلام دے اندر سب تو زیادہ محبت کرن دا اگر حق حاصل ہے تو صرف اور صرف حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو حاصل ہے۔ اسی نبی علیہ الصلوۃ والسلام دے نال ہر محبت نالوں ود کے پیار کیوں کرنے ہاں؟ کیونکہ اللہ تبارک و تعالی نے ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ہر لحاظ دے نال کائنات نالوں سب تو افضل بنایا ہے۔ اگر نبی علیہ الصلوۃ والسلام دا حسن ویکھیے تے نبی پاک دیا حسین دنیا تے کوئی نہیں آیا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دا اخلاق ویکھیے تے نبی علیہ الصلوۃ والسلام دے اخلاق نالوں ود کے کسے دا اخلاق نہیں۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی عبادت ویکھیے تو نبی علیہ السلام جیسی کسے دی بھی عبادت نہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی نماز ویکھیے تے نبی علیہ السلام جیسی کسے دی نماز نہیں۔ نبی علیہ الصلوۃ والسلام دی معراج ویکھیے تو کسے پیغمبر نو اللہ پاک نے اینا عظیم الشان سفر معراج نہیں کروایا جڑا اللہ پاک نے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کروایا ہے۔ ہن نہ نبی پاک دے اخلاق جیا کسے دا اخلاق ہے، نہ نبی علیہ السلام دی نماز جیسی کسے دی نماز ہے، نہ رسول رحمت علیہ الصلوۃ والسلام دے اخلاق جیا کسے دا اخلاق ہے۔ اسی نبی علیہ الصلوۃ والسلام نال کیوں نہ پیار کریے؟ کیونکہ ہر کمال دے اندر، ہر خوبی دے اندر اللہ پاک نے بے مثال بنایا ہے تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنایا ہے۔ دے نبی علیہ السلام دی ختم نبوت دیکھیے تے نبی علیہ السلام دی نبوت بھی اللہ ہے، آپ خاتم النبیین نے۔ تے جے نبی پاک خود بھی اللہ نے تے آپ علیہ السلام دی کتاب قرآن آیا ہے، وہ کتاب بھی ساریاں کتاباں نالوں اللہ ہے۔ اس واسطے اسی کہنے ہیں سب تو زیادہ محبت نبی علیہ السلام نال کرو، اور نبی علیہ السلام دی محبت کے اندر آگے بار بار کثرت دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے درود سلام پڑھیا کرو، نبی پاک دے درود پڑھیا کرو، نبی علیہ السلام دے سلام پڑھیا کرو۔ درود کی ہے کہ اللہ نبی پاک علیہ السلام نے میری خاطر بڑیاں محنتاں کیتیاں نے، اس امت دی خاطر نبی پاک علیہ السلام نے بڑیاں ماراں کھادیاں نے، بڑے سفر کیتے نے، بڑیاں بڑیاں پریشانیاں صعوبتاں برداشت کیتیاں نے۔ اللہ میں اپنے والوں نبی پاک نو سلامی عقیدت پیش کرنا، سلام پیش کرنا، درود پاک دی شکل دی اندر اللہ میں سلام عقیدت پیش کرنا۔ محبت بھی سب تو زیادہ نبی پاک نال کرنی ہے تے سب تو زیادہ درود بھی پڑھنا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے پڑھنا ہے۔ جیڑا بندہ اج دے زمانے دے اندر
نبی پاک دے درود دا منکر ہے، وہ کائنات دا لعنتی ہے، نہ وہ اللہ دا کچھ لگتا ہے، نہ وہ نبی پاک علیہ السلام دا کچھ لگتا ہے، نہ وہ دا مکے نہ کوئی تعلق ہے، نہ وہ دا مدینے پاک نہ کوئی تعلق ہے۔ جڑا نبی پاک علیہ السلام دے درود نہیں پڑھدا، کائنات دے بڑے بڑے دکھاں دا علاج درود پاک دے اندر ہے، بڑیاں بڑیاں بیماریاں دا علاج درود پاک دے اندر ہے، بڑے بڑے دکھاں دا حل اللہ پاک نے اس درود پاک اندر رکھے ہے۔ درود شفا ہے، درود رحمت ہے، درود برکت ہے، درود ہدایت ہے، درود کامیابی ہے۔ اے درود پڑھنے والا بندہ صرف دنیا تے نہیں رہندا، جدو درود پڑھدا پڑھدا دنیا تو جائے گا، کل قیامت والے دن اللہ پاک اپنے پیغمبر دی شفاعت بھی عطا کرے گا، نال نبی پاک دی اللہ جنت بھی عطا کرے گا۔ تو دو باتاں بڑی توجہ نہ سنو، ایک دے کائنات دے اے غلط فہمی دور کر دیو، اللہ دی رحمت دے نال اسی سب تو زیادہ پیار بھی نبی پاک نہ کرنے ہیں، اور سب تو زیادہ درود پاک بھی نبی پاک علیہ السلام دے پڑھنے ہیں۔ کائنات دا لعنتی ترین وہ شخص ہے جڑا نبی علیہ السلام دے درود نہیں پڑھدا، وہ بے ایمان ہے، وہ کادا مسلمان ہے جڑا اپنی مکی مدنی سرکار دے درود نہ پڑھے۔ تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ایک ایک ادا نو اللہ نے ساڈے لئی نمونہ بنایا ہے، ایک ایک ادا نو ساڈے لئی آئیڈیل بنایا ہے۔ جے اسی نماز پڑھنی ہے تے نبی پاک ورگی، جے اسی روزہ رکھنا ہے تے نبی پاک ورگا، جویں نبی پاک نے کرن دا حکم دیتا ہے اسی اونج روزہ رکھنا ہے، جویں نبی پاک نے نماز پڑھن دا حکم دیتا ہے اسی اونج نماز پڑھنی ہے، جویں نبی پاک علیہ السلام نے زکوٰۃ دین دا حکم دیتا ہے اسی اونج زکوٰۃ دینی ہے، جویں نبی پاک علیہ السلام نے شادیاں کرن دا حکم دیتا ہے اسی اونج شادیاں کرنیاں نے، جویں نبی پاک علیہ السلام نے فوتگیاں دے موقع دے جو طریقہ نبی پاک نے دسیا ہے اساں اونج ہی کرنا ہے۔ یعنی نبی پاک علیہ السلام دی ایک ایک ادا، جویں رسول رحمت علیہ السلام نے قرآن دی تلاوت کرن دا طریقہ دسیا ہے۔ تواڈے کولوں میں سوال کرنا، اگر کوئی بندہ پاک نہیں تے وہ قرآن پاک نو ہاتھ لگا سکدا؟ سارے بولو، قرآن نو ہاتھ لا سکدا؟ ہن بندہ ناپاک ہے تے قرآن نو چھو نہیں سکدا، ٹھیک ہے؟ یعنی نبی پاک نے قرآن دی تلاوت دے آداب دسے نے کہ بندہ صاف ستھرا ہوئے، سونا ہوئے، قرآن شریف ہاتھ جو پڑھے، قرآن دی تلاوت کرے، اللہ برکتاں عطا کرے گا۔ اسی طرح اسی دن دا آغاز کیویں کرنا ہے؟ اونج کرنا ہے جویں سانو نبی پاک نے کرن دا طریقہ دسیا ہے۔ کاروبار کیویں کرنا ہے؟ اسی اونج کرنا ہے جویں سانو نبی پاک نے کرن دا حکم دیتا ہے۔ اسی لین دین دے دنیا دے معاملات کیویں کرنے نے؟ اونج ہی کرنے نے جویں سانو نبی پاک نے طریقہ دسیا ہے۔ یعنی ایک ایک ادا نبی علیہ السلام دینو اللہ پاک نے ساڈے لئی نمونہ بنایا ہے، آئیڈیل بنایا ہے۔ اور سانو رسول رحمت علیہ السلام نے یہ بات سکھائی ہے کہ زندگی دا مالک کون ہے؟ سارے نہیں بولتے، کوئی شک جے، زندگی دا مالک کون ہے تے موت دا مالک کون ہے؟ خوشیاں کدے ولوں ہوندیاں نے تے غمیاں کدے ولوں ہوندیاں نے؟ اے ساریاں چیزاں سانو رسول رحمت علیہ السلام نے سکھائیاں نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جے سفر کیتا ہے تے نبی علیہ السلام دے سفر بھی حکمت ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جے پیغمبر علیہ السلام نے خطبہ دیتا ہے تے نبی علیہ السلام دے خطبہ دین بھی نصیحت ہے، حکمت ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جے صحابہ نو خطاب کردے نے، آپ دے خطاب اندر بھی حکمت ہے، نصیحت ہے۔ نبی رحمت علیہ السلام جے صحابہ دے اندر بہ کے مسکراندے نے تے نبی پاک علیہ السلام دی مسکراہٹ وچ بھی حکمت ہے۔ تے جے نبی پاک علیہ السلام صحابہ دے بہ کے روندے نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے رون وچ بھی حکمت ہے۔ نبی پاک دی ایک ایک ادا نو اللہ پاک نے ساڈے لئی حکمت بنایا ہے، نمونہ بنایا ہے، آئیڈیل بنایا ہے۔ ایک ایک ادا نو نبی علیہ السلام دی نو اللہ پاک نے ساڈے لئی اسوہ حسنہ بنایا ہے۔ آؤ لوگو، نبی پاک علیہ السلام جے دنیا تے آ کے کسے موقع تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آنسو بہاندے نے تے نبی پاک علیہ السلام دا رونا بھی امت لئی نمونہ بن گیا ہے، امت لئی آئیڈیل بن گیا ہے۔ جے اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسکرائے نے تے نبی پاک دا مسکرانا بھی امت لئی نمونہ بن گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی
انج کر کے میں سیرت پڑھنا، نبی علیہ الصلوۃ والسلام دی انج کر کے میں سیرت دی کتاباں پڑھنا تے نبی پاک علیہ السلام کتے مینوں روندے نظر آندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کتے مینوں ہسدے نظر آندے نے۔ جے نبی پاک روندے نے تے نبی پاک علیہ السلام کدی قبر نو یاد کر کے روندے نے، نبی علیہ السلام کدی موت نو یاد کر کے روندے نے، نبی پاک علیہ السلام کدی اپنیاں دھیاں دے غم لے کے روندے نے، نبی پاک کتے ماں نو یاد کر دے روندے نظر آندے نے، کتے اپنے باپ دی محبت نبی علیہ السلام نو ستاندی ہے، لوگاں دے باپ نو ویندے نے تے نبی پاک یتیم دنیا تے آئے، نبی علیہ السلام نو کدی باپ دی محبت تنگ کر دیئے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام رو پیندے نے۔ نبی پاک علیہ السلام جے مکے تے تے روندے نے، مدینے تے روندے نے، آپ علیہ السلام دے ایک ایک آنسو نو اللہ پاک نے امت لئی نمونہ بنایا ہے، آئیڈیل بنایا ہے۔ آئی اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، سنی اللہ پاک دا قرآن اور اپنے ایمان نو تازہ کرو۔ اللہ فرما رہے نے اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْقَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے بارے رب دا قرآن کہندا ہے زندگی دا مالک بھی اللہ ہے، موت دا مالک بھی اللہ ہے، جے کوئی ہسدا ہے تے مسکراہٹ بھی اللہ والوں وے، جے کوئی روندا ہے تے رونا بھی اللہ والوں وے، ہاسے بھی اللہ والوں نے، رونے بھی اللہ والوں نے۔ ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام قدم قدم تے روندے نظر آندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کدی ہسدے نظر آندے نے۔ ایک موقع تے میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نو میں پڑھنا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کدی مینوں نماز دی حالت وچ روندے نظر آندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے نماز شروع کیتی ہے تے نبی پاک علیہ السلام کتے قیام وچ روندے نے، نماز دی حالت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام کتے سجدے دی حالت دے اندر روندے نے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن رات دا پچھلا پہر تے نبی پاک علیہ السلام نماز پڑھ رہے نے، میں کی ویکھیا میری اکھ کھلی ہے تے میں کی ویکھیا نبی پاک سجدے دی حالت دے اندر نے تے نبی پاک روئی جا رہے نے۔ جدوں نبی پاک نماز پڑھ دے نے تے نبی پاک دے رون دی انج آواز آندی ہے جویں ہانڈی نو چولہے تے رکھیے تے مسالہ وچ پائیے تے شاہ شاہ دی آواز آندی ہے۔ اما عائشہ فرماندیاں نے اج نماز وچ نبی پاک علیہ السلام روندے نے، اللہ دے پاک پیغمبر سجدے وچ روندے نے، رو رو کے نبی پاک علیہ السلام دی داڑھی مبارک آنسواں نال تر ہو گئی ہے۔ اللہ دے پیغمبر سجدے گئے نے تے سجدے والی جگہ آنسواں نال تر ہو گئی ہے۔ نبی پاک نماز وچ کیتے قیام دی حالت دے اندر روندے نظر آندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام کیتے سجدے دی حالت وچ روندے نظر آندے نے۔ مینوں غزوہ بدر یاد آیا ہے، اللہ ملا پور دے باسیو غزوہ بدر دے اندر مسلمان بڑے تھوڑے جانے، تعداد مسلمانہ دی بڑی تھوڑی جائیے، نبی پاک پریشان نے، نبی دے صحابہ پریشان نے کہ کافر اسلحہ اندر بھی طاقتور نے، افرادی قوت میں بھی طاقتور نے، مسلمان اسلحہ اندر بھی کمزور نے، افرادی طاقت میں بھی مسلمان کمزور نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے بارے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، توجہ میرے حال، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے بدر دا موقع تے رات دا وقت ہے، میں ستا تے صحابہ سارے ستے نے، اچانک میری اکھ کھلی ہے، سارے صحابہ آرام کر رہے نے تے نبی پاک سجدے پہ کے رو رو کے اللہ کولوں دعا کر رہے نے، رو رو کے رب سامنے آنسو بہا رہے نے۔ اللہ دے پیغمبر روئی جا رہے تے کی کہہ رہے
نے اللہ اج مٹھی بھر تیرے صحابہ نہ رہے تے اللہ دی زمین تے تیرے دین دا ہوکا دین والا کوئی نہیں رہے گا، تیری زمین تے اللہ تیرا نام لین والا کوئی نہیں رہے گا۔ حضرت علی فرماندے نے نبی پاک علیہ السلام رو رو کے کہہ رہے نے اللہ اج مٹھی بھر مسلماناں دی مدد فرما۔ نبی پاک تے سجدے وچ روندے نظر آ رہے نے۔ او مسلمانوں تسی نبی پاک نال پیار کر دیو، رج رج کے نبی پاک دے درود پڑھ دیو، پر نماز وچ رویا بھی کرو، کتے سجدے وچ رویا کرو، نماز وچ بھی رب سامنے گریا ساری کریا کرو، کتے سجدے وچ رب سامنے رویا کرو۔ تواڈے پیغمبر لمبے لمبے سجدے کر کے رویا کر دے، کتے قیام دی حالت دے اندر تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رویا کر دے، کتے سجدے دی حالت اندر تواڈے پیغمبر علیہ السلام دی اکھاں چوں آنسو آ جاندے۔ نبی پاک علیہ السلام راتاں نوں اٹھ اٹھ کے سجدے پہ کے روندے۔ اما عائشہ کہندیاں نے اللہ دے پیغمبر تانوں تے اللہ نے شان ہی بڑا عطا کیتا ہے، تانوں تے اللہ نے مقام ہی بڑا عطا کیتا ہے، کیوں رب سامنے سجدیاں وچ روندے رہندے ہو؟ نبی پاک فرماندے نے اے میری عائشہ رو رو کے میں تے صرف اس رب دا شکر ادا کرنا جس رب نے مینوں انی شان عطا کر دیتی ہے۔ تینوں اللہ سونی گڈی عطا کرے، سونا مکان عطا کرے، سونے جانور عطا کرے، سونا کاروبار عطا کرے، تیری ٹھاٹ باٹ بن جائے، تیری عزت بن جائے، تیرا مقام بن جائے۔ اگر تو چاہنا جڑیاں نعمتاں تینوں ملیاں نے اللہ واپس نہ لوے، سجدے پہ کے نعمتاں یاد کر کے رب اگے رویا کر، سجدے پہ بہ کے جڑیاں رب نے تیرے تے نعمتاں کیتیاں نے انہاں نعمتاں نو یاد کر کے رویا کر، کیونکہ اللہ پاک دا قرآن کہندا وَأَنَّهُ هُوَ أَضْحَكَ وَأَبْقَى وَأَنَّهُ هُوَ أَمَاتَ وَأَحْيَا۔ کہ اللہ پاک فرما رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رؤوف الرحیم۔ اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دل اندر امت دا درد بڑا رکھیا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام قدم قدم تے نماز وچ روندے نے، اور تو بھی نبی پاک دا کلمہ پڑھیا ہے، تو بھی نبی پاک دا امتی ہے، تے کتے نماز وچ رویا کر۔ میں دعا کرنا اللہ نماز وچ رونا نصیب کرے، اللہ سجدے دی حالت رونا نصیب کرے۔ اور نفلاں وچ رب سامنے رویا کر، نفل نماز پڑھ کے رب سامنے رویا کر۔ اگر تیرے تے کوئی بیماری آ گئی ہے، کوئی تنگی آ گئی ہے، کوئی مشکل آ گئی ہے، تیری دھی دا مسئلہ بن گیا ہے، تیرے کاروبار دا مسئلہ بن گیا ہے، رب سامنے رات نو کھلویا کر، دو نفل پڑھیا کر، رب کے دعا کریا کر۔ اللہ تیرے سونے سجدیاں وچ رون دی برکت نال، دعا دی برکت نال ساریاں پریشانیاں نو خوشیاں وچ تبدیل فرما دے گا۔ اے خوشیاں دا راز ہی، پریشانیاں دا علاج ہی۔ جے نہیں تینوں نماز وچ رونا ہوندا تے رون والا منہ ہی بنا لیا کر، نہیں تینوں سجدے وچ رونا ہوندا تے رون والا منہ ہی بنا لیا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کتے نماز وچ روندے نے تے کتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بارے میں پڑھیا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنی امت دا غم لے کے روندے نظر آ رہے نے، اپنی امت دا دکھ لے کے روندے نظر آ رہے نے۔ حدیث صحیح بخاری دی میں سناؤنا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے میں پڑھے ہے۔ ایک دن نبی پاک علیہ السلام قرآن دی تلاوت کرن ڈے نے، قرآن دی تلاوت کردیاں نبی پاک علیہ السلام سورہ ابراہیم دے پہنچ گئے تے سورہ ابراہیم دے پہنچے تے نبی پاک علیہ السلام حضرت ابراہیم دی دعا پڑھ دے نے۔ نبی پاک قرآن پاک دی تلاوت کر دے تے کی آندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور رحیم۔
نبی پاک علیہ السلام قرآن دی تلاوت کردے نے تے حضرت ابراہیم علیہ السلام دی دعا پڑھدے نے. ابراہیم علیہ السلام کی آندے نے اے اللہ جڑا شیطان ہے اس بے ایمان نے بڑے لوگاں نو گمراہ کر دیتا ہے. اللہ جڑے میرے فرما بردار نے او میری امت وچوں نے. ومن عصانی اللہ جڑے میرے نافرمان نے اللہ تو بڑا غفور رحیم ہے تو انہاں نو معاف کرنے والا ہے. نبی پاک علیہ السلام حضرت ابراہیم دی دعا سورہ ابراہیم جو پڑھدے نے پڑھدے قرآن دی تلاوت کردے اللہ دے پاک پیغمبر علیہ السلام حضرت عیسیٰ دی دعا دے پہنچے. حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے ان تو عذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. حضرت عیسیٰ علیہ السلام بھی آندے نے اللہ جے تو عذاب دوے نہ بندیاں نو تے تیری مرضی ہے تو بڑا معاف کرنے والا ہے تو بڑا رحم کرنے والا ہے. ملا پور دے باسیو تواڈے نبی پاک علیہ السلام نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا بھی پڑھی ہے. تواڈا غم تواڈے نبی نو کنا ہے, تواڈے بارے اللہ دے پیغمبر دے دل تے درد کنا ہے, تواڈے بارے فکر کنا ہے, تواڈے بارے نبی پاک علیہ السلام کنا سوچدے نے. غور کرو تے میں نبی پاک دی خاطر کی کیتا ہے, تسا نبی پاک دی خاطر کی کیتا ہے. میں نبی پاک دی محبت پیچھے اپنے موبائل دے وچوں گانا ڈیلیٹ نہیں کردا, اپنی یوٹیوب گندی ویکھنی میں باز نہیں ہوندا, اپنے موبائل دا گندا استعمال کرنا میں باز نہیں ہوندا, اپنی تنہائی نو گناہ تو پاک نہیں کردا. میں نماز نہ پڑھا, میں نبی پاک دی سنت دی عمل نہ کرا, میں ماں باپ دا پیار نہ کرا, سکی ماں نہ پیار نہ کرا, باپ نہ محبت نہ کرا. تو یار ویکھ تیرے نبی پاک نے تیری خاطر کنے دکھ برداشت کیتے نے, تیری خاطر نبی پاک ویکھ کنا روئے نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نبی پاک علیہ السلام نے انج کر کے حضرت ابراہیم علیہ السلام دی دعا پڑھی ہے. قرآن دی تلاوت کر دیا نبی پاک علیہ السلام نے انج کر کے حضرت عیسیٰ علیہ السلام دی دعا پڑھی ہے. تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے قرآن دی تلاوت نو بند کر دیتا ہے, تلاوت نبی پاک نے روک دیتی ہے. حدیث پاک اندر میں پڑھے ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرفع یدیہ اپنے دعا ہتھاں نو نبی پاک علیہ السلام نے چک لیا ہے. تے نبی پاک اپنے دعا ہتھاں نو چک گئے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کی آندے نے اللہم امتی اللہم امتی. اے اللہ نبی ابراہیم نے بھی آکھیا ہے اللہ تو معاف کرن دے قادر تے معاف کر دے. نبی عیسیٰ نے بھی آکھیا ہے اللہ تو معاف کرن دے قادر ہے معاف کر دے. اللہم امتی اللہم اغفر لے امتی. اللہ انہاں نبیاں نے تیرے سپرد کر دیتی ہے اللہ میں تے اپنی امت نو بخشوائے بغیر ہاتھ تھلے ہی نہیں کرنے. اللہ میری امت نو معاف کر دے, اللہ میری امت نو معاف کر دے. اللہ فبکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک دے صحابہ فرماندے نے انج کر کے نبی پاک دی اکھاں چوں آنسو موتی بن کے نبی پاک دی داڑھی تے ڈگدے جا رہے نے. نبی پاک روئی جا رہے تے ہی کہے جا رہے اللہم اغفر لے امتی. اللہ میری امت نو معاف کر دے, اللہ میری امت نو معاف کر دے. صحابہ فرماندے نے بار بار کہی جا رہے نے. آسمان دے اللہ فرماندے نے جا جبریل جا کے میرے پیغمبر نو پوچھ کیوں رو رہے ہو. اللہ سب کو جانن دے باوجود حضرت جبریل علیہ السلام نو کل دے نے. جبریل علیہ السلام نبی پاک علیہ السلام دے کول آندے نے اللہ دے پیغمبر دی کیوں رو رہے ہو. نبی پاک فرماندے نے جا جبریل جا کے میرے رب نو کہہ دے اج تیرا پیغمبر رو رہا ہے تے تیری امت دے غم دے اندر رو رہا ہے, اپنی امت نو بخشوان واسطے رو رہا ہے. حضرت جبریل علیہ السلام پھر رب کول جاندے نے تے اللہ پاک فرماندے نے جا جبریل جا کے میرے پیغمبر نو کہہ دے والا سوف یؤتیک ربک فترضی والا سوف یؤتیک ربک فترضی. اے سونیا رونا بند کر دیو, رونا بند کر دیو. میں رواں تے مینوں روندیا میری ماں چپ کرائے گی,
تو روے تے تین روندیا تیرا باپ چپ کرائے گا۔ اللہ اکبر، ساڈا کوئی پیارا روے انہوں روندیا رشتہ دار چپ کران گے۔ اوے ملا پور دے باسیو، ساڈے پاک پیغمبر روئے نے اپنی امت دے غم دے اندر، تے نبی پاک نو جبریل نو کھل کے اللہ پاک نے نبی پاک نو آپ دلاسا دیتا ہے، نبی پاک علیہ السلام نو آپ تھپکی دیتی ہے، سونیا رونا بند کر دیو، جویں تسی اپنی امت دے بارے کہی جاؤ گے میں تہاڈا رب تانوں راضی فرما دیاں گا۔ پھر میں کیوں نہ نبی پاک دے بارے گواہ، وہ پیارا جا جا کے غاروں میں رویا، کون؟ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وہ پیارا جا جا کے غاروں میں رویا، وہ امت کی خاطر پریشان ہویا، وہ پیارا جا جا کے غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے میری جان قربان ان پر، ہو جائے میری جان قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو میری تواڈی نہیں فکر ہے تے یاد اسی نماز ہی نہ پڑھیے، اسی مسجد نال پیار ہی نہ کریے، رو رو کے ساڈے نبی پاک دعاواں کردے ہیں، اور ملا پردے باسیو لمحہ فکریہ جے راتاں نو ڈٹ کے میرے تواڈے لئی رو رو کے نبی پاک دعاواں کرن، تو یار میں نبی پاک دی خاطر کی کیتا ہے؟ تساں نبی پاک دی خاطر کی کیتا ہے؟ یار اسی نماز جماعت نہ پڑھیے، اسی نبی پاک دے آنکھیں نہ لگیے، سکی ماں نہ پیار نہ کریے، رشتہ دار نال پیار نہ کریے، اساں سادہ نبی پاک دا مل پایا، اساں کی نبی پاک دی قدر جانی ہے، کی اساں نبی پاک دا مل پایا ہے؟ یار کتے کلے بہ کے غور دے کریا کرو کہ میرے اللہ پاک نے ہدایت واسطے، میری رہنمائی واسطے میرے نبی نو دنیا تے کلیا ہے، ایک بھلی قوم نو سدھے راہ نبی پاک نے آگے پایا ہے، اجڑی قوماں نو، اجڑے لوگاں نو جنت دا راہ نبی پاک